بدماش ہستا بیٹھا ہے حساس کیا دے انہوں چھتری شے ماتا دے لوگا تو بازار جو پتھار مرا ماتم نہیں آدھا جدہ شام آوے ہوئے انج زخمی ونیا بھین نوی سیر پھر لکواری آکھاں بدماش سے آئے حساس کیا دے انہوں چھتری شے دے لوگا تو بازار چ پتھار مرا جدہ شام آوے ہوئے انج زخمی ونیا بھین نو بھی سیر پھرا لکھ واری آکھاں ایک وینڈ کریں دا پیاں اتھے آ کھڑیے جتنے سامنا قاتل نامت رس دے پائیں علی دیاں دھیاں چپ کر کے کھڑیاں ہوئی ہیں ہی کمینہ گھودا ہے دے کیا دے یزید میں کام والا کیتا ہے میں کوئی نام زیادہ دے یزید لے کیا دے کام کیڑا کیتا ہی اے دے کیا دے غور نال دے کہ حسین مظلوم دا چولا ہے یزید لے کیا دے میں سنے آئے کو تلواراں دے زخم ہیں نیزیاں دے زخم ہیں تیراں دے زخم ہیں تین چولا لایا کیویں بدماش دا کھڑا ہے حساس کیا دے میں لایا نہیں او میں چھکیا ہے وہ ماتام اوندہ ہک زخام رکھا صدقے ونیا لکھ واری آکھاں بابا میں نو کراں لکھ واری آکھاں بدماش دا کھڑا ہے حساس کیا دے میں لایا نہیں او میں چھکیا ہے اوندہ ہک زخام رکھا لکھ واری آکھاں بدماش دے پہ واسطہ ہی چولا زخمہ وچوا لایا میات نو میں تڑپا لکھ واری آکھاں بابا میں نو کراں جدید دے تڑپایا کیویں ہی بدماش دے احساس کیا دے انج ماریا ہے او لراسی نو اندھی دھی کو کول بلا لکھ واری آکھاں